ساری امت دے شہید مل ونجن اللہ دے نبی دی شان دا مقابلہ نہیں کر سکدے جتنی بھی امت دے شہید ہوئے نا پیغمبر دی شان دے مقام دی برابری نہیں کر سکتے شہید زندہ جنت وچ انبیاء کرام علیہم السلام بھی زندہ شہیداں نالوں اعلی مقام علی جنت وچ تے وقت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی شان دے مقام تا سارے انبیاء کرام علیہم السلام دو دیات ہے میں نے انگلیاں ویکھنیاں شہید زندہ جنت وچ انبیاء علیہ السلام بھی زندہ شہید نالوں اعلی مقام علی جنت وچ تے امام المرسلین صلی اللہ علیہ وسلم سارے انبیاء کرام نالوں اعلی مقام دے اندر زندہ مگر جنت وچ ہن تانوں یقین آیا ہے کہ میں شہیداں دی زندگی مندا یا نہ مندا شہیداں دی زندگی دے سا قائل انبیاء علیہ السلام دی حیات دے قائل آپ صلی اللہ علیہ وسلم دی حیات دے قائل لیکن شہیداں دی زندگی شہادت تو بعد جنت والی انبیاء کرام دی زندگی بھی وفات تو بعد جنت والی تے آمنہ دلال دی زندگی وفات تو بعد دنیاوی زندگی مکمل تے وفات تو بعد آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی سارے شہداء دے انبیاء کرام نالوں اعلی جنت علی تے قرآن دو پوچھا چاہ جنت کیڑی جگہ تے ہے یہ میرے سامنے 27ویں پارا تے سورت دا نام ہے سورت النجم اللہ دا قرآن تو میں نو دس جنت کیڑی جگہ تے ہے آیت نمبر 14 تے 15 فرمایا عند سدرۃ المنتہا عندہا جنت المأوی سات آسمانہ توتے سدرۃ المنتہا تے جنت سدرۃ المنتہا دے نال ہے اے عقیدہ سنگی نے میری جماعت دا آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ بیان کر دیاں وذات یدی علی صدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم مات فمرت بی جمعون آکلوا توزعو فلم یذہب ریح المسک من یدی آپ صلی اللہ علیہ وسلم دی جڑے دن وفات ہوئیے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین بیان کر دیاں میں آمدے سینے اتے حد رکھے اپنی گھر لیے سینے تے حد رکھے ہم فرمانیاں کئی جمعے گزر گئے کئی ہفتے گزر گئے اس ہاتھ نال کھانا بھی کھاندی رہیاں وضو بھی کر دی رہیاں لیکن آپ دی وفات والے دن آپ دے سینے تے جو میں حد رکھا ہے اللہ نے کئی ہفتے گزرن دے باوجود میں دے ہاتھ وچوں کستوری دی خوشبو نو ختم نہیں ہون دیتا جسم محفوظ معطر مطہر انبیاء علیہ السلام دا تے زندگی ہے جنت والی روحانی زندگی